امام حسن مولا حسین دے وڈے بھائی نے امام حسن مولا علی دے وڈے شہزادے نے امام حسن نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نواسے نے اس اعتبار نال جڑی شان امام حسن تے حسین دیئے او شان حضرت ابو بکر صدیق دی نہیں جزوی طور تے عرض کر رہا کلی طور تے نہیں جزوی طور تے جڑی اے فضیلت کہ امام حسن امام حسین امام محسن اے مولا علی دے گھر پیدا ہوئے حضور دے نواسے نے جزوی طور تے جڑی اے فضیلت اللہ نے انہا نواسے نو عطا فرمائیے او شان ابو بکر صدیق دی بھی نہیں اگرچہ ساڈا عقیدہ ہے کہ حضرت آدم علیہ نبینا آپ تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی 1,24,000 کم و بیش انبیاء آئے نے نبیاں تو بعد کائنات دے اندر حضرت آدم علیہ السلام تو لے کے حضور دی ذات اقدس تک نبیاں تو بعد سب تو افضل ترین مخلوق وچوں جڑی شان رکھدا ہے جس دا مقام ہے وہ ہستی حضرت ابو بکر صدیق دی